إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي عمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون صدق الله العظيم سامعین محترم ادھروں تھوڑے جے ادھر نہیں آ جاتے میرے سامنے ایتھے آگے جگہ کھا لیں جزاک اللہ جزاک اللہ سامنے آؤ کافی جگہ پہ گل کام یا زیادہ دی نہیں مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ جمعہ پڑھا کے فارغ ہوئے تو ایک بندہ آ گیا جتی پانڈے سن تو ایک بندہ مسجد چنٹر ہویا انہوں نے کہا جی مولانا اسماعیل سلفی صاحب نے ملنا مولانا فرمان لگے ہاں کی گل ہے دس میں ہی اسماعیل سلفی آندا جی میں فلانے پنڈوں چلے ہاں پیدل چلے ہاں تو جمعہ تھوڑے مگر پڑھنے واسطے آیا تو جمعہ ننگ گیا پھاڑ کے لے گئے اندر مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ ممبر دے کھلو گئے انہوں اگے بالیا جیڑا ہزاراں دے مجمع نو ہزار دے مجمع نو واز کیتا سی نا وہ سارا من و انجمہ اس کلے نو سنایا تو اس واسطے موسم دی خرابی دی وجہ تو ماشاءاللہ انہیں بھی تو ہی تھوڑے نہیں تو تسی انشاءاللہ تعالیٰ غور نہ سنو گے نا تو انہیں بندیاں چو ایک بندہ ہی رائے راستے آ جائے نا پروگرام سنن تو بعد نمازی بن جائے پیغمبر دی سنت دا حقدار ہو جائے پابند ہو جائے تو انشاءاللہ جمعہ دا مل پورا ہو گیا تو لہذا سارے ساتھی مکمل یکجہتی دے نال کامل اس طرح حضرت آپ صاحب اگے آئیو تھوڑی مہربانی ہے تو یہ بکل ماری یہ کی گل خیر ہے یہ نہیں سردی بھی نہیں ہے جنہی تو یہ سمجھ دیو آجو کیا وہی مارے بندے ہمہ قسم دی حمد و ثناء تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب
وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ صاحب اور ساتھیوں، عزیز علماء اکرام اور میرے انتہائی پیارے مخلص میرے ہم سفر اور مسلک اہل حدیث دے عظیم ترجمان قاری القرآن حضرت مولانا قاری خالد مجاہد صاحب دا آڈر میرے واسطے لوہے دا گاڈر ہوتا ہے۔ میں پچھلی دفعہ جدو درس دین آیا تو میں کیا سی یہ میرا اپنا مرکز ہے، اتنے سانو سارے جلسے چھڑ کے بھی آنا پائے تو انشاءاللہ ہی پھر بھی آوانگے۔ ہاں جی، اس مرکز نہ سانو خاص پیار ہے۔ حافظ صاحب اللہ حافظ صاحب نو بھی صحت عطا فرمائے، اونچی کہہ دو آمین۔ ساڑھی واری یارا آمین ٹلی نہ کیا کرو۔ ہاں جی، تو لہٰذا اس مرکز نو حضرت قاری صاحب دی آل اولاد نو، قاری انس صاحب، حافظ بلال صاحب اور دیگر انہاں دے دوسرے بھائی، اللہ اس سارے بچے ماشاءاللہ قاری صاحب دے چارے دے چارے مرکز نے نال جڑے نے اور وابستہ نے۔ کوئی علماء دا انتظام کر رہا ہے، کوئی کچھ انتظام کر رہا ہے، کوئی پیسے پیا سٹتا ہے۔ یہ ساری ویکھو نا ماشاءاللہ ڈیوٹیاں لان تو بغیر ہی اپنا اللہ انہاں بچیاں نو بھی دین دے عالم بنائے اور انہاں بچیاں نو قاری صاحب واسطے توشہ آخرت بنائے اور انہاں دی واسطے ذریعہ نجات بنائے۔ حضرت حافظ عبداللہ صاحب شیخو پوری رحمت اللہ علیہ جدو فوت ہوئے نا تو مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ انہاں دی میت پئی سی تے فرمان لگے حافظ زندگی دو کم کر کے تر چلے ہیں، جڑی تبلیغ ہے وہ تے تیرا اوور ٹائم ہے، جڑی تو تبلیغ کی تھی وہ دا تے اجر ہے ہی کوئی نہیں، لیکن جڑے دو کام تو کیتے نے نا، ایک شیخو پورے دے چوک چ تو مسجد بنا چلے، قیامت تک کے در و دیوار چو قرآن حدیث دی آواز آئے گی، تیری نجات واسطے مسجد ہی کافی ہے۔ تے دوجی گالے دو بچے تو حافظ قرآن بنا چلے، دین دے عالم بنا چلے، تیرے واسطے یہ بھی بہت بڑا صدقہ جاری ہے۔ تو خطیب ہوئے، عالم ہوئے، اگو دی اولاد پھر حافظ قرآن ہوئے اور عالم ہوئے، تو میں کہنا یہ سونے تے سواگ ہے، ورنہ مولویاں دے پتر کتوں مولوی بن دے بہت کم۔ وہ بھی جنہ علماء دا اللہ نہ رابطہ ہے، کوئی نیکی انہاں دی پسند ہے تے اگو اولاد حافظ قرآن بن جائے، دیندار بن جائے، اور ورنہ اکثر علماء دیاں لائبریریاں انہاں دے مرن تو بعد وک جاندیاں نے، ہزاراں واقعات موجود نے۔ تو بہرحال اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرمائے، اچھی کہہ دو آمین۔ اور اے مرکز حد نظر تک اجتماع ہوئے دے اندر سارا پر جائے جمعے دے اندر، کہہ دو آمین۔ قاری صاحب نے جگہ ہور لینی پہ بول دے نہیں یار اچھی کہو آمین۔ تو میں قرآن پاک دی قائد مقدسہ نو پڑھے ہے، دین ایک مکمل ضابطہ حیات ہے، یعنی دین مکمل ہو چکے ہے۔ الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ 9 ذوالحج میدان عرفات دا لکھ سوا لکھ صحابہ دا اجتماع آپ دے سامنے میں، آپ اٹھنی تے چڑھ کے خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں۔ صحیح البخاری ہے، نبی علیہ السلام نے اپنی انگل ایس شہادت دی انگل نو آسمان دی طرف اٹھایا ہے تو آپ نے 3 دفعہ کہا اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد، اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ، اللہ جی گواہ بن جاؤ۔ 4تھی دفعہ صحابہ نو کیا ہے کہ تسی بھی گواہ بن جاؤ۔ کس چیز دی گواہی آپ لے رہے ہیں؟ فرمایا اللہ جویں تو دین میرے تے نازل کیتا ہے نا تے جنہ نازل کیتا ہے میں من و ان اونا ہی دین جڑا ہے انہ تک پہنچا دیتا ہے۔ میں محمد صلی اللہ علیہ وسلم نے نہ دے اندر وعدہ کیتا ہے تے نہ کاٹا کیتا ہے۔ ہن ماشاءاللہ صاحب دانش عقل مند لوگ ہو بیٹھے ہو، جدے سینے اطہر تے جدے قلب اطہر تے پورا دین نازل ہویا ہے، پوری شریعت نازل ہوئی ہے۔
اللہ نے اس نبی نو او دے اندر وعدہ گھاٹا کرن دی اجازت نہیں دیتی تے مینوں تینوں کیویں دے چھڑی پہ اسی جدروں مرضی دین نو ودا چھڑیے جدروں مرضی گھٹا چھڑیے جو مرضی وچ شامل کر کے بعد جو کہیے بدعت حسنہ ہے. اس بات دی اجازت امتیاں نو کیویں ملی؟ حضرت امام مالک رحمہم اللہ مسجد نبوی دے ممبر دے امام نے جنہ موطا امام مالک لکھی ہے. جدو یہ کتاب مکمل ہوئی تے ممبر تے چڑھ کے حضرت امام مالک رحمہم اللہ فرمان لگے لوگو قیامت تک بڑے موطے لکھے جان گے لیکن میرے موطے نو میری کتاب نو زوال نہیں آئے گا. کیوں؟ میں دے اندر وہ حدیث درج کیتی نہیں جدے تے میں خود عمل کیتا نہیں. اور حضرت امام مالک رحمہم اللہ فرماندے نے مسجد نبوی دے ممبر تے چڑھ کے خطبہ ارشاد فرما رہے نے فرمایا مدینے دے لوگو جیڑا انسان اسلام دے اندر بدعت نو ایجاد کردا ہے پھر وہ کہندا ہے فقد رآ حسنۃ بدعت حسنہ قد خان محمدن معاذ اللہ. حقیقت دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگے خیانت کیتی ہے پورا تے اسی کرن رہے ہیں. یعنی جیڑا انسان دین دے اندر بدعت نو ایجاد کردا ہے او دا عقیدہ ہے کہ نبی نے پورا دین نہیں دیتا پورا دین اسی کرن رہے ہیں جڑی اپنے کولوں جڑی بات شامل کردا ہے. میرے بھائیو دین وہی ہے جو آپ دی زبان نبوت چوں نکلے ہے دین وہی ہے جو آپ نے کم کر کے وکھایا ہے حرف آخر وہی ہے جو آپ دی زبان نبوت چوں بعد نکلی ہے. کائنات دے اندر دنیا دی اکو ہستی ہے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ امام نے حضرت امام شافعی رحمت اللہ علیہ امام نے حضرت امام مالک رحمت اللہ علیہ امام نے حضرت احمد ابن حنبل رحمت اللہ علیہ امام نے یہ ساڈے واسطے سارے واجب الادب نے واجب الاحترام نے لیکن دنیا دے اندر واجب الاطاعت اگر ذات ہے تو صرف محمد دی ذات ہے اور کسی دی ذات نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم. ہن پورے قرآن دا مطالعہ کیجئے اللہ نے قرآن دے کسے پارچ کسے امام دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا صرف ایک کوئی ہستی ہے اطیع اللہ واطیع الرسول ومن یطیع الرسول فقد اطاع اللہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. بلکہ قرآن دے تیاں پارے ایک جگہ تے کلے رسول دی حکم اطاعت دا حکم آیا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ واطیعوا الرسول لعلکم ترحمون. نماز قائم کرو زکات دیو اطاعت میرے رسول دی کرو تاکہ تھوڑے تے رحم کیتا جائے. یہ دا مطلب ہے رحمت نازل ہوندی ہے نبی دی اطاعت کیتے ہیں رحمت نازل ہوندی ہے نبی دے پیچھے چلے ہیں رحمت نازل ہوندی ہے پیغمبر دی گل منیا آقا دی حدیث تے عمل کیتے ہیں. اور ایک مقام تے کیا ان تطیعوہ فقط ان تطیعوہ تہتدوا اطاعت میرے نبی دی کرو تاکہ تسی ہدایت پا جاؤ. ہدایت نبی دی اطاعت دے اندر ہدایت پیغمبر دی اتباع دے اندر ہدایت نبی دی حدیث منن دے اندر ہدایت پیغمبر دی اتباع اور اطاعت کرن دے اندر. جیڑا نبی دی اتباع اور اطاعت نہیں کردا وہ ہدایت تے بولو تے صحیح یار ناراض تے نہیں مرنا وہ ہدایت تے نہیں. اور قرآن دا ایک اور مقام میں یاد آیا کہ بڑی باکمال قرآن نے گل کی تھی وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. جو تھوڑا رسول تھوانو دیندا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو تو جتوں تھوڑے رسول نے منع کیتا ہے تو منع ہو جائے. سیدھی جی بات ہے. ہن آپ بھی اتباع اور اطاعت کیوں کرنی ہے؟ دنیا دے اندر کسے شخص دی اتباع اور اطاعت دا حکم نہیں آیا. کیوں نہیں آیا؟ دنیا دے تمام امام مولوی پیر مرشد گدی نشین صاحب زادے سید زادے خان زادے تمام بول دے نے اپنی مرضی نال. جڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے. تے آمینہ دے لال دی اتباع اور اطاعت اس واسطے کرنی ہے میرا محبوب بول دا رب دی مرضی نہ. جڑا اللہ دی مرضی نہ بولے وہ دی کوئی بات غلط ہو سکتی نہیں. اس واسطے دین وہ یہ جو آپ دی زبانیں بولو بولو آپ دی زبانیں نبوت چو نکلے ہیں. مائی دا دودھ چونے ہیں نا وہ دے اندر پتوں کی دے نلکیاں دا پانی پاؤ خالص نہیں ٹینکی دا پاؤ خالص نہیں مرکز زمزم دیاں ٹوٹیاں دا پاؤ پھر بھی خالص نہیں بول دے نہیں تے جے زمزم پا دیو پھر بھی خالص نہیں.
زمزم پایا تو خالص رہنا چاہیے. زمزم پا دیو پھر بھی خالص. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. باقی سب ندین خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ہے. ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز قدوریاں دے. کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجابوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے. ذات بھی آخری ہے. سن لو پیغمبر دی نبوت آخری نبوت ہے. نبی دی امت آخری امت ہے. قرآن آخری کتاب ہے. اس طرح سن لو توجہ دے نال دین آخری دین ہے. شریعت آخری شریعت ہے. قیامت تک نوی کتاب کوئی نہیں, نواں نبی کوئی نہیں, نواں دین کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. دنیا دے لوگوں قیامت تک آخری شریعت نوی شریعت بھی کوئی نہیں. قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا. قیامت آ سکتی ہے نوی کتاب نہیں آ سکتی. قیامت آ سکتی ہے آسمان تو جبریل زمین تے نہیں آ سکتا. آئیے میں دسنا چاہنا میرے پیغمبر دی نبوت آخری نبوت ہے. شریعت آخری شریعت ہے. اس واسطے لوگوں کوئی نواں دین نہیں. اگر کوئی مولوی پیر امام آندا ہے اسی او دی عزت کرنے ہاں, احترام کرنے ہاں, او دا ادب کرنے ہاں, انہوں اپنے دل چ جگہ دیاں گے, احترام کران گے. لیکن ایک بات ہے اگر او دی بات آمینہ دے لال دی بات نہ ٹکران دی ہے اسی او دی بات نو ٹکرا دیاں گے. نبی دی حدیث دا پرچم لہرا دیاں گے. کیوں لہراواں گے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جدو نبی دی حدیث آ گئی ہے مومنی کوئی گل آندا ہے ان یقولوا سمعنا واطعنا, سونیا سن بھی لیا تے من بھی لیا. میرے پیغمبر دی زبان چو جو نکلیا پتو کی دے باسیو حق کے سچے پاک کے لا شک کے. وہ لوگوں جہان غلط ہو سکتا ہے, میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. سن نبی داؤد دی روایت ہے میرے پیغمبر دا سودا ایک یہودی نہ ہو جاندہ ہے. اے یہودی دے نال اوڑ دا سودا ہو گیا ہے تے میرے پیغمبر فرمان دینے آ کر میں تینوں پیسے دینا وہاں. میرے نبی انہوں گھر لے جا رہے نے. آقا انہوں گھر کیوں کھڑ دینے؟ گالے تھے نوٹ کر لو. پوری زندگی میرے پیغمبر نے اپنے کپڑے انہوں جیب ہی نہیں لائی. کار لے جا رہے نے راہ چو ایک بندہ پہلتا ہے آندہ یہودی نو کنے دا اوٹھ ویچے ہی آندہ انہیں دا ویچے ہے. وہ اگے ہو کے آندہ ڈبل پیسے لے لیں تے اوٹھ میں نو دے دے. وہ جو ڈبل دا نہ لیا نا پھر ڈبل ملنے اوتھے ہی مکر گیا. کہنے لگا جی میرا تھوڑا سودا ہی نہیں ہویا. آقا فرماندے نے پھر تو میرے پیسے کا دوا سے لین جا رہے ہیں جی سودا نہیں ہویا. آندہ جی گل ساری ٹھیک ہے یا تھوانو پتا یا مینوں پتا. بہرحال میرا تھوڑا سودا نہیں, اگر سودا ہویا تو گواہ پیش کرو. ہن گواہ تو تھے ہے کو نہیں سی. کولوں دی نبی دیکھ صحابی حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ گزر گئے. خزیمہ دی گواہی دو بندیاں دے برابر سی. نبی علیہ السلام نے فرمایا. خزیمہ دے کان چ آواز اس یہودی دی پئی تے اگوں واپس آ گیا. خزیمہ انہوں آن کے آندہ یہودی نو ڈائریکٹ مخاطب ہو گیا. ہاں بھی کی آندے؟ آندہ جی تھوڑے نبی آندے نے میرا تیرا سودا ہویا. میں کہیں نہ نہیں ہویا. میں کہیں ہویا تو گواہ پیش کرو. خزیمہ اتھے ہی آندے نے دس کیڑی عدالت کچہری چ کیڑی پرے چ کیڑے چوک چ گواہی دینی ہے. میں گواہی دینا تیرا تے میرے محبوب دا سودا ہے, تو جھوٹا ہے میرا نبی سچ ہے. وہ ہن ویکھدا ہی رہ گیا یہودی بھی ایک ہی بن گیا. پیسے لے دفع ہو گیا. میرے پیغمبر نے خزیمہ نو کندھے تو پھڑ لیا. آقا فرماندے نے خزیمہ میرے کو تصدیق بھی نہیں کی تھی, منو سودا کر دیا تو ویکھیا بھی نہیں تے تصدیق بھی نہیں کی تھی بھی تھوڑا سودا ہویا یا نہیں. تے ایڈی وڈی گواہی بغیر پچھن تصدیق کرن تو بغیر ویکھن تو ایویں ہی دے چھڑی ہے.
تے خزیمہ کی آندے نے بڑی کمال دی گل کی. خزیمہ آندے نے محبوب جی تسی فرمایا اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا ہے. کو سمجھ آئی جی؟ کوئی نہ بول دے نہیں. لسی پین والے لوگوں سمجھ ساجے نہیں لگڑی. بولو اسی تسی فرمایا اللہ ایک کے اسی رب نو ویکھیا تے نہیں نا. محبوب جی رب نو بھی رب منیا تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا. گل دی سمجھ آ رہی ہے؟ تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا. تسی فرمایا قبراں چ جانا ہے کیا جانا ہے؟ قبراں چ عذاب ہونا ہے کیا ہونا ہے؟ تے بعد میدان محشر چ اللہ دے سامنے پیش ہونا ہے کہاں کیا ہونا ہے؟ اسی کوئی بندہ پیش ہوندا ویکھیا نہیں. تسی فرمایا جنت بھی ہے کیا ہے؟ جنت ویکھی نہیں. تسی فرمایا جہنم بھی ہے ہاں کیا ہے؟ سونیا سارا دین ساری شریعت بغیر ویکھن تو تھوڑی زبان نبوت دی وجہ تو منی ہے. ایتھے بھی میں سودا کر دیاں پاویں نہیں ویکھیا. میرا یقین ہے جہان غلط ہو سکتا ہے میرے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی. اسی تے اس پیر دی دعوت دینے اسی تے اس مرشد دی دعوت دینے ساڈی تے دعوت گلی گلی نگر نگر ہے. لوگوں کائنات دیاں پک ڈنڈیاں چڑھ دے ہو اس شہرائے اعظم تے چڑھ جاؤ, اس سڑک دے اتے چڑھ جاؤ, اس جی ٹی روڈ موٹر وے تے چڑھ جاؤ جیڑی قرآن حدیث چوں نکل دی ہے تے ویکھ لو سارے ہر پاسوں کراس کر کے سیدھی مکے جاندی ہے, مکے تو مدینے جاندی ہے, مدینے تو حوض کوثر تے جائے گی, حوض کوثر تو سیدھی جنت چ جائے گی. ساڈی تے دعوت ہی سیدھی جئی. جتھے پیغمبر دی حدیث آ جائے کسے دا قول بولو بھی کسے دا قول نہیں چلے گا. جتھے نبی دی حدیث آ جائے کسے دی عقل نہیں چلے گی. جتھے نبی دی حدیث آ جائے کسے دی قیاس رائے فتویٰ بولو نہیں چلے گا. حدیث آ گئی ہے اے نہیں کہنا حدیث میری عقل دے خلاف ہے ہم نہیں مانتے. او میرے بھائی عقل دین دے تابع وے, دین عقل دے تابع نہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے نا پئی عقل آندی یہ پیر تھلیوں لگدا ہے زمین تے مسا اتوں کری دا ہے. کیوں؟ عقل تے آندی تھلیوں کرو تے دین آندا اتوں کرو. ہن عقل دی مننی ہے دین دی بولو بولو دین دی مننی. دین عقل دے تابع نہیں, عقل دین دے تابع وے. نبی دی حدیث آ گئی ان یقولوا سمعنا بولو بولو وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. نبی علیہ السلام دی حدیث آ گئی ہے کسے دی قیاس عقل رائے فتویٰ نہیں چل سکتا. حدیبیہ دا مقام ہے 1400 صحابہ رضوان اللہ علیہم اجمعین پہنچے نے پیدل سفر کر کے حدیبیہ دے مقام تے. مکے والیاں نے اگوئے کیا ہے اسی تھانو عمرہ نہیں کرن دینا. آقا فرماندے نے عمر جاؤ جا کے انہاں نو سمجھاؤ ساڈے کول آلات حرب و ضرب بھی نہیں, اسی کو جنگ کرن واسطے نہیں آئے, اسی تے بیت اللہ دا طواف کرنا ہے صفا مروہ دیاں سائیاں کرنا ہے, اسی لڑن دے ارادے تے نہیں آئے تے سانو تسی مکے دا عمرہ کرن تو طواف کرن تو بیت اللہ دا نہ روکو, صفا مروہ دی سائی کرن تو نہ. حضرت عمر آندے نے محبوب جی میرا اگے کافرانہ ایٹ کھڑکا چل دا ہے تے جے کہ بندے نے کیتی گل بندہ میں ٹپا دینا پہلی نہ اگلی وج جانی تے منو نہ کلو میں جلالی طبیعت دا مالک. حضرت عثمان فٹ اس معاملے, حضرت عثمان حلیم الطبع انسان ہے, بردبار بڑے نے. حضرت عثمان نو بھیج دیتا گیا. مکے والے آندے نے بھئی آ جم آ عثمان آن کے بیت اللہ دا طواف کر. تے عثمان کی آندے نے سرکار جے نہ ہوون میں نہ طواف کرساں, محبوب نال جیساں محبوب نال مرساں. عظمت صحابہ حافظ محمد یوسف مسروری صاحب
ہن صحابہ کہہ رہے نے عثمان نے طواف کر لیا ہوئے گا، صفا مروہ دیاں سائیاں کر لیاں ہون گیاں، تے آقا فرماندے نے عثمان مر سکدا ہے، ساڈے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکدا۔ ادھروں افواہاں پھیل جاندیاں نے عثمان نو شہید کر دیتا گیا ہے، میرے آقا فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر اسی واپس نہیں جانا۔ ہن حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے، اگر میرے نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے ادھر میرے وال ویکھو، تھلے ہاتھ میرے نبی دے اتے 1400 صحابہ دا ہاتھ آیا ہے تے عرشاں تو رحمان بول پیا ہے، سونیا انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے، تے نالی ید اللہ فوق ایدیہم، انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ تھلے مصطفیٰ دا ہاتھ اتے 1400 صحابہ دا ہاتھ 1400 صحابہ دے ہتھاں دے اتے میں قربان جاواں عرشاں والے رب دا ہاتھ۔ ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جانو جہنم جی جا سکتے ہیں؟ بولو دے صحیح، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے۔ نالی آواز آؤندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ ادھروں بیعت ہو جاندی ادھروں مکے چتلاواں پہنچ جاندیاں نے کہ صحابہ نے مرن تے بیعت کر لئیے، اے مشرکین مکہ بھی جان دے سن، جدوں اے مرن تے بیعت کر لین نبی دے صحابہ مرن تو باز بولو ہٹ دے۔ اے مشرکین مکہ دا عقیدہ ہی آج دا نام نے آج مسلمان تے اندہ سارے ہی بدل گئے، یہ تے اندہ معاذ اللہ علیہ باللہ سارے ہی مرتد ہو گئے، 4 ہی مسلمان رہے۔ یہ دا ذہن ہے، لیکن مشرکین مکہ مشرک ڈرپوک بھی ہوندا ہے، چلاک بھی ہوندا ہے۔ انہوں نے سہیل نبی آدمی نے پہ جاؤ جلدی جا حدیبیہ دے مقام تے جا کے صلح دا پیغام لے کے جا۔ نبی علیہ السلام فرماتے ہیں سہیل کدھر آیا بھائی؟ اے جی میں صلح کرنا ہے۔ فرمایا تیری یہ شرائط کی نے؟ ہوں اتنے گل باندھی سی بھی صلح کرن او آیا، آقا علیہ السلام نو چاہیے بھی اے ساڈیاں شرطاں نہیں، جا وڈیاں نو پوچھ لے منظور نے، پہلی شرط ہے وہی اہی عمرہ کران گے تو پھر صلح کران گے، لیکن آقا فرماتے ہیں 10 تیریاں کی شرائط نے؟ آندا جی پہلی شرط ہے وے ایتھوں ہی واپس مدینے جاؤ، اگلے سال پھر عمرہ کرنا۔ آقا فرماتے ہیں ٹھیک ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماتے ہیں یہ شرط میری عقل دے خلاف سی، یہ حدیث میری عقل کے خلاف ہے، ہم نہیں مانتے، لیکن بولن دی جرت نہیں۔ اجے عمر سوچن ڈے نے، فرمایا دجی شرط تیری کی ہے بھائی؟ آندا دجی یہ وے جی مکیوں مدینے بندہ آ گیا تو ہاں فوراً دینا ہے، تو جے مدینیوں مکے آہاں کو نہیں جی دینا۔ آقا فرماتے ہیں بھی ٹھیک ہے۔ حضرت عمر آدھے نے عجیب صلح بھائی، یہ ساریاں انہاں دی منیاں جان رہیاں، اپنی کوئی شرط ہو بیان ہی نہیں ہو رہی، لیکن نبی دے چہرے دا جلال اور جمال انہیں حضرت عمر آدھے نے بولنا دے دور دی گل نے نظر چوک کے نبی دے چہرے تے ویکھن دی بھی سکت رہی۔ شرائط طے ہوئیاں نے صلح ہو گئی ہے، آقا نے صلح نامے دے سین کیتے، انہوں کہا لے بھی تو ہی سین کر۔ انہیں جو صلح نامہ ویکھیا نا تو ویکھ کے آندا جی میں سین نہیں کرنے۔ فرمایا کیوں؟ ساریاں شرائط تیریاں منیاں نے، اپنیاں ایک بھی نہیں منائی، تو کیوں نہیں سین کرنے بھائی؟ تو ان مشرک دی گل سنو، مشرک دی کلمہ پڑھنے والے مسلمانوں، اہل حدیثوں، دیوبندیوں، بریلوی بھائیوں، سارے سنو، مشرک دا عقیدہ نوٹ کرو۔
آندا جی اتنے محمد رسول اللہ لکھیا ہے تے تھوڑا ساڈا رولا ہی یہ وے اگر تھانوں یہی رسول اللہ مان لئیے لتابانا پھر سانو تھوڑی اتباع کرنی پے گی ہن مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جاندہ ہے تے سویرے اٹھ کے داڑھی بھی منائی جاندہ ہے بول دے نہیں جنہیں داڑیاں منیا لینے انہوں پوچھو رسول اللہ مان دے نے کہ نہیں بولو کہ نہیں مان دے بول دے نہیں جے تسی منا دے ہو تو پھر تے تسی نہیں مان دے جے مان دے ہو تو پھر تسی داڑھی بناؤ بول دے نہیں جے رسول اللہ مان دے ہوئیے تو کدی کہے دی غیبت کریے چگلی کریے سودی کاروبار کریے شراب پیے کہے دی ماں پہ انول بری نظر اٹھا کے دیکھیے یہ سارے عیب کیوں نے میرے محبوب نے کم کیتے نے نبی نے پوری زندگی نماز چھڑی ہے میرے پیغمبر نے پوری زندگی ہاتھ نہ کسی نو دکھ دیتے زبان نہ کسی نو دکھ پہنچایا کوئی ایک روایت پیش کرو ہن مشرک کہہ رہا ہے کہ اگر رسول اللہ مان لیا تھوڑے پیچھے چلنا پڑے آقا فرماندے نے علی ہے تو نا تو محمد رسول اللہ مٹا دے تے حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان لگے محبوبہ میرا ہاتھ کٹیا جا سکتا میں محمد رسول اللہ نہیں مٹا سکتا تے ساڑھے مسلمان بھائی کی کر دینے غصے دی گل نہیں کیک دے اتے نبی دا نام لے کے اتے چوریاں نہیں چلا دے بولو کیک دے اتے نبی دا نام لے کے چوریاں نہ کٹیا نہیں چاہتا اور میرے بھائی تو مر نہیں گیا تینو گھش نہیں پہ گیا پیغمبر دے نام دے اتے چھری چلا دیا یہ تھے صلح ہو رہی ہے تے حضرت علی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صلح واسطے کہ اتو محمد رسول اللہ مٹا دے حضرت علی آندے نے صلح رہیں دیئے رہ جائے محبوبہ میں محمد رسول اللہ نہیں مٹا سکتا عقیدہ نوٹ کرو اور نبی علیہ السلام نے آپ اتنے لکیر پھیری سین ہو گئی صلح ہو گئی صحیح بخاری حضرت عمر اٹھے سدھے ابو بکر دے خیمے ابو بکر جی کو صلح دی سمجھ آئی جی فرمایا کی ہویا ہے ساریاں گلاں انہاں دیاں منیاں نے یار اپنی ایک بھی نہیں منوائی چلا دو میں جنے چل کے اللہ دے نبی نہ گل کریے حضرت ابو بکر فرماندے نے عمر تو کل ہی جا کے کر لے میں نہیں کرنی فرمایا کیوں نہیں کرنی واہ ابو بکر تیری عظمت دے کیا کہنے ابو بکر آندے نے ہو وا رسول اللہ وہ کی نے بولو دے صحیح بھئی اللہ دے رسول نے میری جرت نہیں میں جا کے گل کراں میرے عمر دلیر نے سدھے رسول اللہ دے خیمے آقا فرماندے نے عمر کیویں آیا ہے سونے اسی حق تے مشرکین مکہ و باطل تے نے اسی اگر لڑ دے مر جائیے کتھے جاواں گے جنت چو کتھے جان گے جہنم تے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی پھر ایڈی لف کے صلح کر آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے تے اکھاں کھول کے تک لے انی رسول اللہ میں کیا عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر آنا انی رسول اللہ گل دی سمجھ آ رہی جی تے نال آقا فرماندے نے عمر صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے زمین تے آسمان دا کلابہ ایک ہو جاندہ ہے میں کیا عمر تو بہت بڑا نیر مار بیٹھے ہیں جڑا پیغمبر دی حدیث دے سامنے اپنی قیاس پیش کردہ رہے ہیں اپنی عقل پیش کردہ رہے ہیں اپنا فتوہ تے قول پیش کردہ رہے ہیں حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لے ہے میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے کہ اللہ حدیبیہ والا میرا کبیرہ گناہ معاف کر دے اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اے میرا پیغام ہے اے میری دعوت ہے اے میرا اعلان ہے او لوگوں نبی دی حدیث دے سامنے عمر دا فتوہ نہیں چل سکدا نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس نہیں چل سکدی عمر دی عقل نہیں چل سکدی عمر دا قول نہیں چل سکدا عمر دی فہم و فراست نہیں چل سکدی میں اج نبی دی حدیث دے سامنے کسے مولوی دا فتوہ کیویں چلن دیاں کسے
کسے دا قول کیویں چلن دیاں کسے دی قیاس رائے کیویں چلن دیاں جتھے نبی دی حدیث آ جائے گی دنیا دے قول قیاس رائے عقلاں ٹھکرا دتیاں جان گیاں نبی دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا کیوں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون جتھے نبی دی حدیث آ گئی ہے اتھے سوچن دی بھی گنجائش نہیں کئی بندے آندے نے نا میں سوچ کے دساں گا بھی عمل کرنا ہے کہ نہیں میں فرانے مولوی صاحب نے مشورہ کراں گا مشورے دی گل بھی سن لو صحیح بخاری دی روایت ساریاں امہات المومنین کٹھیاں ہو گئی پہ یہاں اللہ رسول آن کے نا مطالبہ کرنا کیسر و کسرا دیا عورتیں انہا زیور پاندیاں سانو بھی چاہیے ساریاں بیویاں کٹھیاں ہوئی ہیں اللہ رسول داخل ہوئے نا فرمایا جی خیر ہے جی ساریاں کٹھیاں ہوئی ہیں اللہ رسول کچھ نہیں فرمایا نہیں جدو تو ہی کٹھیاں ہو جو کوئی نہ کوئی تو ہوندہ ہے بیویاں کٹھیاں ہوندے ہوئے کچھ نہ اما جی عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ فرمان دیا نے محبوب جی نانی دسنا میں دس دینی ہے اسی اج کٹھیاں ہوئی ہیں وہاں کیسر و کسرا دیاں عورتیں انہا زیور پاندیاں سانو بھی چاہیے آقا فرمان دے نے محمد دا کرتے دنیا دے مال دا مطالبہ یہ نہیں ہو سکتا گل مشورے دی کیتی ہے بھی حدیث میں ٹھیک ہے لیکن مولوی نہ مشورہ کر لا اپنے پیر نہ مشورہ کر لا اپنے مرشد نہ مشورہ کر لا اپنے بڑے کسے مفتی نہ مشورہ کر لا حدیث مننی ہے کہ نہیں آقا فرما دے نے محمد دا کر دنیا دے مال دا مطالبہ میں ایک مہینہ نہیں ہونا تھوڑے کراچ 29 دن گزرے جگاں دے پیر تشریف لائے اما جی عائشہ فرما دیا اللہ رسول تو ہی فرمایا سی 29 دن مہینہ نہیں ہونا آج تے 29 دن ہوئے نے فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنوں دے بھی ہوتے ہیں اما عائشہ دے بستر تے آقا بیٹھے آسمان تو جبریل آ گئے محبوب جی نے اپنی بیویاں نو کہہ دیو نا دنیا دا مالو منال چاہیے اگر دنیا دا مال چاہیے تے پھر آمینہ دا لال بولو لال نہیں ملے گا اگر آمینہ دا لال چاہیے پھر دنیا دا مال نہیں ملے گا بخاری دے الفاظ نے عائشہ تم ہی اپنے باپ ابو بکر نہ مشورہ کر رہے تینوں آمینہ دا لال چاہیے کہ مال چاہیے گل مشورے دی میں کرنا ہے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کی فرما دیا نے مشورہ کدے نہ کریا ابو بکر نہ نبی تو بعد اس زمین دی دھرتی تے اگر مقام ہے تو ابو بکر دا بے شک نبی دی زندگی چ ابو بکر دا فتویٰ چلے ہے جدو ماں آئی تے اللہ رسول میں مسئلہ پوچھنا فرمایا بی بی کل آئی پھر آئی پھر اللہ رسول تسی نہ ہو فرمایا ابو بکر کو چلی جائے نبی دی زندگی چ 17 نمازہ نبی دے مسلح تے ابو بکر نے پڑھائی ہے جدو آقا ناراض ہوئے نے بیمار ہوئے نے پھر بھی کیا مرو ابا بکر فلیصلی باللہ میں پچھلی درس سے بیان کیتا سی نبی تو بعد قام مقام الانبیاء ابو بکر انبیاء دی جگہ تے کھڑا ہے کیوں کھڑا ہے جنہیں نبی آئے مصدق تے مبشر بن کے آئے پہلے دی تصدیق کی تھی بعد چون والے دی خوشخبری دی تھی آمینہ دے لال آئے مصدق ٹھہرے تصدیق پہلے دی کی تھی لیکن بعد چون نبی کسے نے ہونا نہیں مبشر تے بننا نہیں امت واسطے مبشر نے بعد چون والے دی خوشخبری نہیں اللہ میں پہلے دی تصدیق کی تھی میری تصدیق کون کرے گا فرمایا تیری تصدیق محبوبہ ابو بکر صدیق کرے گا تفسیر کمی شیعہ دا مصنف بہت میرے تفسیر ہے شیعہ دی وہ لکھ دا ہے جدو چھٹے اسمان تے آئے نا آقا مراج تو واپس تو جبریل نے پوچھا جبریل سیر کرا کے لے چلے تصدیق کون کرے گا تو جبریل نے 6ویں آسمان تے بعد کہی محبوب جی اور کو کرے نہ کرے تھوڑی تصدیق ابو بکر صدیق سبحان اللہ کہ ابو جال نے جدو دسیا پتہ لگا ہے تے جالا ابو جالا پہلو ابو بکر کو ہی گیا ہے کوئی بندہ کہے میں حرم تو اقصا گیا اقصا تو 7 آسمانہ ہی سارے تیرا کی ذہن ہے انہوں نے کہا کہندہ کون ہے تیرا یار محمد کہہ رہے ہیں فرمایا ابو جال کان کھول کے سن لے جی انہیں فرمایا انہیں حق کیا ہے سچ کیا ہے پک کیا ہے لا شک کیا ہے
یہ نہیں کیا میں پوچھ کے دسنا وا گل کر کے نہیں. اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی ایک بات دا مینوں جواب دے دیو. تسی فرمایا کہ مشورہ اپنے باپ ابو بکر نہ کریا, تینوں مال چاہیے آمنہ دا لال چاہیے. مینوں ایک گل دا جواب دیو, قرآن و حدیث سنن تو بعد میں اپنے باپ ابو بکر دے دروازے تے جاواں گی, میرا ایمان سلامت رہ جائے گا. اے مسلک اے منہج اہل حدیث دا کہ اگر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا قرآن حدیث سنن تو بعد او دے منن واسطے مشورہ کرن واسطے اپنے باپ ابو بکر دے جائے دروازے تے مشورہ کرنوں دا ایمان سلامت نہیں رہندا. یار اسی قرآن حدیث سن کے مولویاں نہ مشورے کریے, کوئی امام نہ کسی پیر نہ کسی گدی نشین نہ, ساڈے ایمان تے اوتھے ہی نے, ساڈے ایمان تے کوئی فرق نہیں ہوندا. بولیے ساڈا ایمان سلامت ہے. کتنی بڑی جرت دی بات ہے کہ حدیث تو ٹھیک ہے لیکن میرے امام کے قول کے خلاف ہم نہیں مانتے, بڑی جرت ہے. لیکن حضرت امام ابو حنیفہ سب کہہ دے رحمت اللہ علیہ, امامات آدم ساڑھے نو زیادہ کوئی نہیں کردا. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. ذرا انہاں دی عدالت بھی ٹر چلیے نا. اقد الجید, اقد میں نے ہار, جید میں نے گلا, مضاف ہے. اقد الجید کربی دی کتاب ہے. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مقتدی امام آیا ہے, آن کے اندر اذا قلت قولا یخالفہ کتاب اللہ. امام صاحب انہوں ایک گل دا جواب, سوال دا جواب دیو. ایک پاسے تھوڑا قول ہوئے, دوجے پاسے قرآن دی آیت ہوئے. تھوڑا قول قرآن دی آیت نہ ٹکراندہ ہوئے, تھوڑا قول بنیے یا قرآن دی آیت بنیے. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا جواب سنیے اور اپنے ذہن دی تختی تے منقش کر کے لا جائیے. اگر حوالہ غلط ہوئے تو پوری زندگی مسلک اہل حدیث تے اسٹیج تے نہیں چڑھا. چلو ساڑی نہ منو, اپنے امام دی مان لو میرے بھائیو. پیار دی دعوت ہے, کسے نو کوئی تنز نہیں, گالی نہیں. امام صاحب دا جواب کی ہے, امام صاحب آندے نے اترکو قولی بکتاب اللہ, میرا قول چھڑ دے قرآن مان لے. میرا قول چھڑ دے, بولو بولو, میرا قول چھڑ دے قرآن مان لے. میرا قول اگر قرآن دی آیت دے خلاف ہے, قول چھڑ دے قرآن مان لے. تے ہونا ہی حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول کی ہے, ایمان ودہ بھی نہیں کٹدا بھی نہیں. حضرت امام صاحب دا قول ہے. تے قرآن کی کہہ رہے ہیں وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. سبحان اللہ. امام صاحب کی آندے نو میرا قول چھڑو قرآن منو. دنیا دے کسے حنفی بھائی نو پوچھو ایمان ود ہے کٹ ہے, حنفی آل نا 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 نا, ایمان تے بالکل جامد ساکت ہے, ایکو جگہ تے کھلوتا ہے, نہ ود ہے نہ کٹ ہے. پوچھ لو امام صاحب کہا میرا قول چھڑو قرآن منو. نہ قرآن منیا نہ امام صاحب دا قول منیا, نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے, نہ خدا ہی ملا نہ وسالے سے. انہیں دجا سوال اگے کیتا ہے حضرت آپ صاحب, دوسرا سوال بڑا کمال دا. اذا قلت قولا یخالفہ خبر رسول صلی اللہ علیہ وسلم. امام صاحب ایک پاسے نبی دی حدیث ہوئے, دوجے پاسے تھوڑا قول ہوئے, تھوڑا قول نبی دی حدیث نہ ٹکراندہ ہوئے, مخالف ہوئے, پھر تھوڑا قول منیے حدیث منیے. امام صاحب آندے نے اترکو قولی بخبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرا قول چھڑ دے حدیث مان لے. یہ کدا فتوہ ہے؟ نہیں آواز آئی, کدا فتوہ ہے؟ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ, سب کہہ دو رحمت اللہ. میرا قول چھڑ دے نبی دی حدیث مان لے. ہن امام صاحب دا قول کی ہے خامد فوت ہو جے بیوی او دے ال ویکھے بھی نہ, تے جے بیوی فوت ہو گئی خامد نو ہاتھ بھی نہ لائے. یہ امام صاحب دا فتوہ ہے. میں کہا ساری زندگی تیری منجی بھی شاندی رہی, ہن ہاتھ نہ لائے نو شاڑ پیندی بولتے نے فتوہ. لیکن حدیث کی کہہ رہی ہے,
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے. حضرت فاطمہ الزہرا نو غسل حضرت علی المرتضیٰ نے دیتا ہے خود. تے آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائیں تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں. سبحان اللہ سبحان اللہ. وہ حدیث کہہ رہی جے حدیث کہہ رہی ہے حدیث کہ خامد بیوی خامد نو غسل دے سکتی ہے لیکن امام صاحب آندے نے بیوی فوت ہو گئی ہے تے خامد دی چار پائی نو ہاتھ بھی نہ لائے. امام صاحب آندے نے میرا قول چھڈو حدیث منو. دنیا دے کسے حنفی عالم دین نو پوچھو بیوی مرن تو بعد بیوی نو خامد غسل دے سکدا کہ نا توبہ نکاح ٹوٹ گیا نیڑے بھی نہیں جانا. بولو ہون تک کہیں دے نے ہون تک چار پائی نو ہاتھ نہیں لان دے. تے پیغمبر دی حدیث کی ہے خامد بیوی خامد نو غسل. بولو دے صحیح یار کی ہویا جے. حضرت امام ابو حنیفہ کی فرماندے نے میرا قول چھڈو حدیث منو. جے حدیث مننی ہوندی تمام علماء کرام کہیں دے خامد بیوی خامد نو غسل دے سکتی ہے. لیکن میرے بھائیو اس زمین دی دھرتی تے بلا مبالغہ بات کہاں گا نبی دی ذات دا محافظ اہل حدیث ہے. نبی دی حدیث دا محافظ بھی اہل حدیث ہے. انہیں تیسرا سوال کیتا انہیں کیا اذا قلت قولا یخالف قول صحابہ. امام صاحب ایک پاسے صحابی دا قول ہوئے دوجے پاسے تھوڑا قول ہے. پھر فرمایا اترکو قولی بھی قولی صحابہ صحابی دا قول منو میرا قول چھڑ دے. حضرت امام صاحب دا فتوی ہے. میرے بھائیو اے مسلک اے منہج ساڈا کہ صحابی دے مقابلے کسے امام دا فتوی آ جائے چھڑ دیو. نبی دی حدیث دے مقابلے کسے امام دا قول آ جائے چھوڑ دیو. قرآن دے مقابلے امام دا قول آ جائے چھڑ دیو. اے مسلک اہل حدیث ہے. کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا. فرمایا لوگوں نبی دی حدیث آ گئی ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ ہوندا ہے آندا عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے اے گوٹھ دے اتوں اے دی دیت کنی ہے. فرمایا 50 اونٹ. آندا جی انگوٹھا کٹیا جائے. فرمایا 15 اونٹ. اے انگل کٹی جائے 10 اے 9 اے 6 کنے ہو گئے صاحب نہیں جی ہوتا کوئی شیخ نہیں بیٹھا تھوڑے جی کنے 50 پورے ہو گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ادھر میرے حال ویکھو اس طرح 50 ایک کاغذ تے چھاپے ہے ایتھے 15 10 10 9 6 تھلے مور لائی سین کیتے. فرمایا 22.5 لاکھ مربع میل دیا عدالتاں میرا فتویٰ پہنچا دیو. آج تو بعد فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق ہوئے گا. ایک قاصد پہنچیا مصر دی عدالت. مصر دے جج نے ادھر میرے حال ویکھو مصر دے جج نے اس طرح فتویٰ پڑھیا. ادھر میرے حال ویکھو یار کی ہو گیا جو دروازے کھلن دے اس طرح پڑھ رہا ہے تے نال ایک صحابی بیٹھے نے حضرت عوف بن مالک رضی اللہ تعالی بڑے جلیل قدر صحابی نے. فتوے تے نظر پئی نا تے جج نو آندے نا مینوں دیا جو نا. پڑھیا چہرہ سرخ ہو گیا تیز گھوڑا لیا مدینے آیا. امیر المومنین مسجد نبوی دے کچے سین چ بیٹھے داخل ہوئے اسلام لئی بیٹھے. حضرت عمر آندے نے سفر کر کے کی کھاؤ گے کہنے لگے کھاواں پیاں گے بعد چ پہلو فتویٰ دسو تھوڑا. حضرت عمر آندے نے میرا ہے یہ سین مور تھوڑی ہے جی میری ہے. اے انگلاں دی دیت تساں مقرر کی تھی. فرمایا میں کی تھی. اچھا انگوٹھے دے 15 اونٹ تساں لکھے نے. فرمایا اوف میں لکھے نے. ایک انگل دے 9 ایک دے 6 تساں لکھے نے. فرمایا میں لکھے نے. فرمایا میں نبی علیہ السلام کو حدیث اپنے کنا نہ سنی 5 انگلاں دی دیت برابر ہے ہر انگل دے 10 اونٹ نے. تے نبی نے فرمایا عمر تو کون ہے دیت ود کٹ کرنے والا میں تیرا فتویٰ بننا یا محمد دی حدیث بننا. سیر و علام النبلاء علامہ صاحبی لکھ دینے حضرت عمر نے حدیث سنی پسینے چھٹ گئے اور کاتب نو بلایا. فرمایا کاتب نو کیا باللہ حدیث لکھ. حضرت عوف نو کیا حدیث لکھوا بھئی. اسی پیج دے اٹھے تھلے حدیث لکھی گئی. نبی دی حدیث لکھن تو بعد حضرت عمر نے تھلے نوٹ لکھیا. نوٹ کیے آج کے بعد
तमाम अदालतों में फैसला होगा फतवा फारूक के मुताबिक नहीं, मोहम्मद की हदीस के मुताबिक होगा। क्यों? अयकूलू समेना व अताना। समझ आ रही जी? कोई ना कि मैं योर लाई। इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु दी अदालत लगी है। एक बंदा मसला पूछने वास्ते आंदा है, आन के आंदा उमर जी एक औरत ने हज मुकम्मल कर लिया है, हज पूरा कर लिया है, आउन लगे तवाफ़े अलविदा करी जाए, मक्के चो निकलन लगे, निकल करते ने ना जी। हाँ तो आंदा जी औरत ने हज तो पूरा कर लिया, जो उन्हें तवाफ करना है आउन लगे उन्होंने मखसूस अयाम शुरू हो गए हैं, जिन्हें अयाम च औरत नमाज नहीं पढ़ सकती, रोज़ा नहीं। मैनू इस गल का जवाब दो, वो औरत तवाफ करके आएगी या करन तो बगैर आएगी? हजरत उमर फारूक फरमान लगे भी उत्थे ही रहे, मखसूस अयाम तो फारग होए तो तवाफ करके आए। वो अगो आंदा जी नबी दी हदीस है कि वो तवाफ करन तो बगैर ही आ जाए। हजरत उमर ने इस तरह वो वाल वेख्या और मैं जो मेरे को मसला पूछना है, तेनू हदीस का इलम है सी? आंदा जी। जल्लाद नू क्या घोड़ा लैके आवे? आंदा जी घोड़ा की करना जे, मैं थोनू मसला दसिया हदीस का, हदीस सुनाई तो तुसा अपनी क्यास राय ना फतवा दिता है भी उत्थे ही रहे, मखसूस अयाम तो फारग होए तो तवाफ करके आए। हुण तुसी अपनी क्यास अकल राय फतवे नू नबी दी हदीस ते फकीयत दे रहे हो, मैनू हदीस सुनाने की वजह तो कोड़े मार रहे हो। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला फरमान लगे हदीस सुनाने की वजह तो कोड़े नहीं लगा मारना, कोड़े ते तेनू मैं इस वजह तो लगा मारन, तेरे को मुहम्मद दी हदीस मौजूद सी, तू उमर के दरवाजे ते लैन की आया? क्यों आया? ऐलान कीता मदीने दे लोगों सुन लो, आज के बाद जिसके पास मोहम्मद की हदीस मौजूद हो उमर के दरवाजे पे फतवा लेने के लिए आएगा, उमर उसको मदीने के चौकों चौराहों में लटाकर कोड़े मारेगा। आज उमर जिंदा होंगे पत्तों की खंभे भी मौलवी टंगे होने से बोलते नहीं। बेशक बेशक नबी दी हदीस छड़ के नहीं उरा परा जाना, हदीस आ गई उरा परा जाओगे इहो हाल रवेगा, पानी साफ पीना ही मदीने जाना पवेगा। किथों लभना है साफ? बोलो, या मक्के चो लभेगा या मदीने चो लभेगा, पाकिस्तान ते हिंदुस्तान दियां बस्तियां चो नहीं लभना। फरमा माशाअल्लाह माशाअल्लाह। हजरत कारिउल कुरान साडे मसलक दे अजीम तर्जमान हजरत मौलाना बोतल शजान, हजरत मौलाना कारी बिनियामीन आबद साहब हाफिज़हुल्लाह, ये दोवें भाई मिठे खतीब ने, मैं ही कौड़ा वा। मनु कारी साहब कह रहे सन बस मिठी मिठी आवाज़ करनी है, तो मिठी मिठी। हाँ कारी साहब भाइयों माशाअल्लाह। हाँ भाई मोहम्मद हुसैन मिल के अच्छा मामा नहीं जानती है, रोज रोज पुजड़ी यकीन करो। सुभान अल्लाह। अल्लाह कारी बिनियामीन आबद साहब दी जवानी इल्मो अमल कुव्वते बयानी च अल्लाह बरकत अता फरमाए, उची कह दो आमीन। हजरत कारी साहब नू सेहत वाली लंबी जिंदगी अता फरमाए, साडे मौलाना मोहम्मद हुसैन मदनी साहब नू भी अल्लाह सेहत वाली जिंदगी दे, इन्हां दोवां भाइयों को अल्लाह दीन दा काम ले, उची कह दो आमीन। तो मैं बात की कर रहा को पता जी? उरा परा जाओगे इहो हाल रवेगा, पानी साफ पीना ही मदीने जाना पवेगा। जिथों अबू बकर उस्मान पींदे रहे ने, उमर नाले अली जे जवान पींदे रहे ने, दीन वाला खूह इधर मेरा दीन वाला खूह जो वखरा लो आएगा, हशर नू नकम्मा ओ प्यासा मर जाएगा। दोस्ता तू कम दी गल क्यों नहीं मनदा, उथे इको ये हौज मदीने वाले चन दा, लैन लगी होएगी ये विच खड़े होणगे, कईयां इमामा उथे
ٹھوٹے پڑے ہون گے منگ کئیاں پیراں اوتھے ٹھوٹے پڑے ہون گے منگ پن کے جھٹ جنے اپنا نگانا ہی دس کملیا انہیں تینوں کی پہ آنا ہی سارے اماماں دے خیال دلاں وچوں کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھٹ دے این یقولو سمینا بولو واتانا آئیے ذرا غور کیجئے پیغمبر دی حدیث آ جائے روئے زمین تے بلا مبالغہ کواں گا لوکی اس دنیا دے اندر نبی دی حدیث دا رد کرن دے نال پوری پوری زندگی گزار دیندے نے حدیثاں دا رد کرن دے اندر اس زمین دی ترتی تے علماء اہل حدیث خطباء اہل حدیث جڑے نے میری جماعت دے محدث تے مفسر جڑے نے پوری پوری زندگی نبی دی حدیث دا حفاظت کرن دے اندر ہی لگا دیندے نے اہل حدیث نبی دی ذات دا بھی محافظ ہے پیغمبر دی حدیث دا بھی محافظ ہے جاؤ فیض الباری بخاری دی شرح پڑھو نا وہ دے اندر مولانا انور شاہ کاشمیری لکھ دینے میں پوری زندگی ایک وطر والی حدیث دا رد کرن تلا دیتی ہے لیکن میں ایک وطر والی حدیث دا رد نہیں کر سکیا جہاں میرے علماء شیوخ دیاں لینا لگیاں نے جنہ پوری پوری زندگی حدیثہ پڑھان دیاں گزار دیتی ہے حدیثہ لکھ دیاں گزار دیتی ہے حدیثہ بیان کر دیاں گزار دیتی ہے میری جماعت دا چھوٹے تو چھوٹا خطیب بھی ہے بڑے تو بڑا خطیب بھی ہے حضرت قاری خالد مجاہد صاحب نے حافظ حسن محمود صاحب کمیر پوری نے یا میرے بھائی بنیامین عابد صاحب نے یا میں وہاں میری جماعت دے سید سبتین شاہ صاحب نے مولانا نواز چیمہ صاحب دیگر علماء جتنے بھی نے گلی گلی نگر نگر بستی بستی لوگوں سنا رہے نے یا رب دا قرآن سنا رہے نے یا محمد دی حدیث پہنچا رہے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عدالت لگی ہے حدیث نمبر 3 سنیے میرے عمر دے کول ایک عورت پیش کیتی جاندی ہے میرے عمر فاروق نے رضی اللہ تعالیٰ عنہ نے فتوہ دے دیتا ہے انہوں مدینے تو باہر لے جو انہوں پتھر مار کے رجم کر دے ہو صحابہ انہوں لگے نے زمین چ گڈن سامنے حضرت علی اونٹ پہ چار دینے علی فرمان لگے ہو کی لگے ہو کرن اسی اس عورت نو رجم لگیا کرن فرمایا انہیں بدکاری کیتی ہے حضرت علی آندھے نے تو بیچاری پاگل ہے پاگل تے حد قائم تے نہیں ہوندی وہ آندھے نے جی امیر المومنین حضرت عمر فاروق دا فتوہ ہے حضرت علی آندھے نے عمر دا فتوہ ویکھا یا محمد دی حدیث ویکھا ٹھہر جو اجے عورت نو کچھ نہ کیا جے منو امیر المومنین نہ گل کر لین دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت علی ہے فرمایا علی عمر جی اس عورت دے اوتے حد قائم کرنا فیصلہ تو ہی دیتا فرمایا میں دیتا فرمایا نبی دی حدیث ہے رفع القلم عن الثلاث 3 بندے ایسے نے جنہ تو اللہ نے قلم نو چک لیا ہے الصبی حتی یبلغ بچے کو گناہ سرزد ہو جائے وہ دیتے حد قائم نہیں ہوگی جب تک بالغ نہ ہو جائے دوسرا النائم حتی یستیقظ ستا بندہ خواب چ کڈے کڈے وڈے گناہ کردا ہے اللہ دیاں حداں وی بعد ویلے توڑ دیندا ہے خواب چ تو خواب بیان کرے نو پڑھ کے لمحہ پا لو بول دے نہیں ستے بندے تے بھی حد قائم نہیں ہوندی جب تک بیدار نہ ہو جائے تیسرا المجنون حتی یفیق پاگل بندے تے بھی عمر جی حد قائم نہیں ہوتی جب تک ٹھیک نہ ہو جائے عمر جی تھوڑا فتوہ مننا یا محمد دی حدیث مننا رضی اللہ تعالی صلی اللہ علیہ وسلم تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہ اوے لوگو عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہے 2 4 5 10 کی لوڑ نہیں صرف ایک حدیث کافی ہے اور اہل حدیث دے علماء نے کیا لوگو ایک حدیث سنیے عمر فاروق نے کی فرمان لگے اللہ اکبر لولا علی اللہ ہلاک عمر اگر اج علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا ایک حدیث سنی تے فتوہ بولو واپس لے آئے میں وضو کر کے تھوڑے مرکز بیٹھا زمزم دے اندر قرآن پڑھ کے ہزاراں جگہ تے کیا میرے پیغمبر دی رفع الیدین کرن دی حدیث 650 ہے مولانا یحییٰ عارفی صاحب کہنے لگے تکرار نہ جڑیاں حدیثاں آئیاں نے نا اگر وہ ساریاں جمع کیتے 1000 تو اتے جاندیاں نے 650 حدیث اس جگہ تے ہی نہیں مقام ملتزم نہ چمبر کے کعبۃ اللہ دے اندر بھی کہاں گا کہ میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی پھر کیوں مذاق کیتا جاتا ہے اہل حدیث مکیاں چل دے کیوں مذاق کر دے
کوئی حیا نہیں ہوندی اس نبی دی پاک سنت ہے جہدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی انہیں چلنی کتوں سی پہلو ثابت تے کرو نبی دی بدن تے کوئی گندی مکھی بیٹھی ہے پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا پوچھا عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے محبوب جی تھوڑا نکاح کنے کیتا ہے عائشہ نال فرمایا اللہ نے پہلی گل ہے اللہ یہ نہیں چاہتا تو ہی پاک ہو بیوی نفاق ہوئے دوجی گل ہے جس رب نے تھوڑے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی وہ تھوڑے بستر تے گندی عورت آن دے گا میرے پیغمبر دی سنت اور متواتر حدیث موجود نے اور پیغمبر نے آخر تک آخری نماز تک رفع الیدین کیتا ہے حضرت ابو ہریرہ نے حتی فارقت دنیا حتی لقی اللہ اتھوں تک رفع الیدین کی تاکہ اللہ نے جا ملے حضرت وائل بن حجر یمن دا شہزادہ ہے 9 ہجری چ مسلمان ہوئے 10 ہجری تے آخر تے ذوالحج دے مہینے چ آیا ہے سردی دے ایام وائل بن حجر آندے نے میں اپنی آنکھاں نال پیغمبر دے صحابہ نو چادراں دے تھلیوں دی رفع الیدین کر دے اپنی آنکھاں نال ویکھیا اور حضرت امام بخاری کی فرماتے ہیں لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ نبی دے کسی صحابی کو رفع الیدین دا ترک ثابت نہیں ایک صحابی نے اور صحابہ دا دور کدوں تک رہا ہے 110 ہجری تک آخری صحابی کدوں فوت ہویا ہے حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری تھی نبی دی وفات تو بعد صحابی کتنے سال زندہ رہا 99 سال اور حضرت عطا بن ابی رباح حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے استاد جنہ دے متعلق حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول ما رہی تو مثلہ ایدی مثل کائنات چ بندہ ہی کوئی نہیں اور ایدی 200 صحابہ نے ملاقات ثابت حضرت عطا بن ابی رباح عطا بن ابی رباح فرماندے نے میں آخری صحابی نو آخر تک رفع الیدین کر کے سینے تے ہاتھ بن کے نماز پڑھ دے اپنی آنکھاں نال ویکھیا جاؤ مولانا زبیر علی زئی اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہوں نے رفع الیدین تے کتاب لکھی حضرت امام بخاری نے 40 حدیثاں لکھیاں نے جزء رفع الیدین چ اور مولانا احمد علی لہوری رحمت اللہ علیہ بہت اکابر دیوبند عالم دین گزرے انہاں دی بیٹی مولانا عبد المجید سودروی رحمت اللہ علیہ دے گھر سی تو بیٹی آئی نا ملنے واسطے جدوں تو فرمایا پتر سنا ابا جی باقی سب کوئی ٹھیک ہے لیکن جدن دی گیا دا رفع الیدین کر کے نماز پڑھ تو فرمایا بیٹے غصے والی کیڑی گل ہے ایک خاوند دی اطاعت ہوئے گی دوجا نبی دی حدیث تے عمل ہوئے گا ثواب دوہرا ملے گا ابا جی تسی نہیں کرتے فرمایا پتر جدو میں تہجد پڑھنا کر میں بھی رفع الیدین کر کے ہی پڑھنا اگلے دن مولانا طاہر القادری صاحب دا کلپ نہیں موبائل امام بخاری بھی رفع الیدین کر دے امام مسلم امام ترمذی امام نسائی سب رفع الیدین کر ہمارے غوث العظم وہ کہندا ہمارے ساڈا ایک ہی ہے میں اپنا نہیں کہہ رہا وہ کہندا بھی ہمارے غوث پیر عبد القادر جیلانی وہ بھی رفع الیدین کرتے تھے یہ سب جنت میں جائیں گے میں اس لیے نہیں کرتا میں حنفی ہوں میرے بھائیو حضرت عقبہ بن عامر مجمع الزوائد ایک دفعہ رفع الیدین کریے نا 10 نیکیاں نامہ اعمال چ لکھیاں جاندی ہیں کنیاں نیکیاں اور فرضاں دیاں سنت نفل کٹ کے 420 نیکیاں بندیاں نے صرف رفع الیدین کرن دیاں اور ابو اسماعیل تابی گزرے نے ابو اسماعیل محمد بن اسماعیل نماز نیتن لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع الیدین پوچھنے والے پوچھا کتوں لئی جے رفع الیدین کہنے لگے میں اپنے استاد حضرت ابو نعمان دے کولوں لئی ابو نعمان بھی تابعی نے ایک کبائر تابعیاں دی گل کرنا ابو نعمان نے بھی نماز نیتن لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع انہوں نے پوچھا تسی کتوں لئی میں اپنے استاد حماد بن زید کولوں لئی حماد بن زید کون ہے جنہیں 7 صحابہ کو علم حاصل کیتا حماد بن زید نے پوچھا تسی رفع الیدین کتوں کہنے لگے میں اپنے استاد ایوب سختیانی کو لئی ایوب سختیانی نے پوچھا تسی رفع الیدین کہنے لگے میں اپنے استاد عطا بن ابی رباح کو لئی عطا بن ابی رباح نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی کہنے لگے میں ابو بکر صدیق دے نواسے عبداللہ بن زبیر کو لئی عبداللہ بن زبیر نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی فرمایا میں اپنے نانے ابو بکر صدیق کو لئی نانے ابو بکر صدیق نے پوچھا تسی رفع الیدین کتوں لئی نانا جی فرمایا صلیت خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئیے ساڑی دعوت ہے خدا دی قسم کھا کے کہنا
میرا ذہن کسی تے تبرہ کرنا نہیں، کسی دا دل دکھانا نہیں، میرا ذہن صرف اے وے کہ جیڑی سنت نبی پاک نے نہیں چھڑی، میرے دوستا تو بھی وہ سنت دا انکار نہ کر، ساڑی دعوت اے وے۔ جو لڑ لگیاں سو تر گئیاں، اللہ تو نے سارے انہوں نبی دے لڑ لائے، اچھی کہہ دیو، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی، آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی، اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، سیدھا رستہ سڑک محمدی، میں کی گل سناوا، آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں، جیڑا چھڑ طریق نبی دا نواں طریق نکالے، او نہیں ساڑی امت وچوں کیا مدینے والے، حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی آ دربار نبی دے، اللہ عمل دی توفیق دے، انشاءاللہ پھر آئے اتھوں ہی گل لگے شروع کرانگے، وآخر دعوانا